حضور نبی رحمت آقا نعمت تاجدار انبیاء حبیب کبریا جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ مینوں تہاڈی دنیا دے وچوں تین چیزاں پسند نے۔ پوچھا گیا یا رسول اللہ کہڑیاں؟ حضور فرمایا کہ ایک مینوں خوشبو پسند ہے، اور دوسرا فرمایا کہ مینوں نقاب پسند ہے، اور تیسرا فرمایا کہ مینوں تکیہ پسند ہے۔ پھر حضور فرمایا کہ جڑا بندہ انہاں چیزاں اس دے دل دے اندروں نکل گئیاں تو وہ انسان موت دے وقت اس انسان دی اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر بڑا درجہ بن جائے گا، اور اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر وہ سرخرو ہو جائے گا۔ پوچھا گیا یا رسول اللہ کہڑیاں؟ حضور فرمایا کہ موت دے وقت اگر انسان دے دل دے وچوں تکبر نکل گیا، اور موت دے وقت انسان دے دل دے وچوں قرض نکل گیا، اور موت دے وقت اگر انسان دے دل دے وچوں خیانت نکل گئی تو انسان اللہ دی بارگاہ دے اندر درجہ پا جائے گا۔ اور پھر حضور فرمایا کہ اگر تانوں تین چیزاں دتیاں جان، انہاں تیناں چیزاں تو منع نہ کریا کرو۔ پوچھا گیا یا رسول اللہ کہڑیاں؟ حضور فرمایا کہ اگر تانوں دودھ پیش کیتا جائے تو منع نہ کریا جے، اگر تانوں تکیہ پیش کیتا جائے تو منع نہ کریا جے، اور پھر فرمایا کہ اگر تانوں خوشبو کوئی انسان تحفے دے طور تے دیندا ہے تو منع نہیں کرنا، اس تحفے نو قبول کر لینا ہے۔ اور پھر حضور فرمایا کہ جڑا انسان انہاں تیناں چیزاں دا عادی ہویا اس انسان دے اوتے اللہ تبارک و تعالیٰ نے جنت نو حرام کر دینا ہے۔ پوچھا گیا یا رسول اللہ کیڑا؟ آپ نے فرمایا کہ جڑا انسان اپنے والدین دا نافرمان ہے، جن نے اپنے والدین نو پریشان کیتا ہے، اللہ تبارک و تعالیٰ نے اس انسان دے اوتے جنت نو حرام کر دیتا ہے۔ اور پھر فرمایا کہ جڑا انسان شراب دا عادی ہے اس انسان دے اوتے بھی اللہ تبارک و تعالیٰ نے جنت نو حرام کر دیتا ہے۔ اور چغل خور دے اوتے اللہ تبارک و تعالیٰ دے پیارے محبوب علیہ السلام نے ارشاد فرمایا کہ چغل خور دے اوتے اللہ تبارک و تعالیٰ نے جنت نو حرام کر دیتا ہے۔ اور پھر میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ انہاں تیناں لوگاں نو اللہ تبارک و تعالیٰ اپنے عرش دے سائے دے تھلے جگہ عطا فرمائے گا۔ پوچھا گیا کیڑے؟ تو میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ جڑا انسان بھکھیاں نو کھانا کھلاندا ہے اللہ تبارک و تعالیٰ انہاں نو اپنے عرش دے سائے دے تھلے جگہ عطا فرمائے گا۔ اور پھر فرمایا کہ جنوں تکلیف ہے، تکلیف دے باوجود بھی اس انسان نے اپنے وضو نو نہیں چھڈیا، یعنی اللہ تبارک و تعالیٰ دی عبادت دے اندر مشغول رہا ہے، ہر وقت وضو دے اندر رہا ہے۔ حضور فرمایا اللہ تبارک و تعالیٰ نو اپنے عرش دے سائے دے تھلے جگہ عطا فرمائے گا۔ اور پھر تیسرے نمبر تے حضور فرمایا کہ جس انسان نو اللہ تبارک و تعالیٰ نے جڑا اندھیرے دے وچ جڑا مسجد دے اندر گیا، آندھی دے اندر، تیز آندھی دے اندر، اندھیرے دے اندر جس انسان نے مسجد نو اپنا ہر چیز سمجھا، مسجد دے اندر گیا، مسجد دے اندر جا کے اللہ تبارک و تعالیٰ دی عبادت کی تھی، اللہ تبارک و تعالیٰ اس انسان نو اپنے سائے دے تھلے جگہ عطا فرمائے گا۔